جناب، بھل بھلیکھا پروگرام دے نال اک واری فیر اصغر علی چشتی بھلیکھا ٹی وی دے اتے تہاڈی خدمت دے وچ حاضر ہے تے اسی لاہور دیاں سڑکاں تے ہی موجود ہاں تے اسی لوکاں کولوں اج ایہہ پچھنا ہے کہ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان پاکستان آ رہے نیں تے پاکستانی اوہناں نوں کس طرح ویلکم کرن گے؟ ناں کی اپنا؟ فرحان۔ فرحان صاحب، ایہہ دسو کہ تہانوں پتہ ہے کہ کون آ رہیا ہے پاکستان؟ ہاں جی، سعودیہ دا ولی عہد آ رہیا ہے، شہزادہ سلمان۔ شہزادہ محمد بن سلمان۔ اچھا، ایہہ دسو کہ تسی اوہناں نوں کس طرح ویلکم کرو گے پاکستان دے وچ؟ اسی پاکستان چ اوہنوں بڑی اچھی طرح ویلکم کریں گے۔ ساڈے اوہ سعودی عرب والے بھرا نیں تے اوہناں نے ساڈے نال بڑا تعاون کردے نیں تے ایس وجہ نال اوہناں نوں عمران خان دی حکومت دے وچ اسی بڑا ویلکم کراں گے۔ اچھا، ایہہ دسو کہ سعودیہ تے ہمیشہ پاکستان دے نال مل کے چلدا رہیا ہے۔ ہاں جی۔ تے ایس دفعہ کی وجہ ہے کہ سعودی شہزادہ آ رہیا ہے، ولی عہد آ رہیا ہے تے نال انویسٹمنٹ بڑی زیادہ لے کے آ رہیا ہے، ایہدی کی وجہ ہے؟ دراصل ایہہ عمران خان دی حکومت نوں کریڈٹ جاندا ہے کہ اوہدی وجہ دے نال، عمران خان دی وجہ دے نال اوہنوں پتہ ہے کہ ایہہ سب توں اچھا لیڈر ہے تے ایہہ پیسے چ ہیرا پھیری نہیں کرے گا۔ اوہدی وجہ نال انویسٹمنٹ وی کر رہے نیں تے کھلے دل نال آ رہے نیں۔ لو بھائی، تسی دسو، تہاڈا کی ناں ہے؟ میرا ناں رؤف ہے۔ ہاں جی؟ رؤف ہے، میں رکشہ چلانا ہے۔ اچھا، رؤف صاحب، رؤف صاحب رکشہ چلاندے نیں جی لاہور دیاں سڑکاں تے۔ رؤف صاحب، تہانوں تے فیر پتہ ہوئے گا کون آ رہیا پاکستان؟ سانوں کوئی نہیں پتہ جی کون آ رہیا ہے۔ تہانوں پتہ ہی جنی تبدیلی ہو رہی ہے، ایہہ ساڈے چلان ہی ہوئی جا رہے نیں، ایہناں دا کوئی حل کرو۔ اچھا۔ ایہہ چنگی تبدیلی ہو رہی ہے۔ سانوں وزیر پنجاب نوں ساریاں نوں کہنا چاہیدا ہے کہ ساڈی تبدیلی، رکشے چلان ہی ہوئی جا رہے نیں۔ اچھا، اوہ سانوں کسے پاسے کھلون ہی نہیں دیندے۔ اچھا جی، رکشیاں دے چلان ہو رہے نیں، ایہناں نوں کسے پاسے کھلون نہیں دیندے۔ حکومت ایہدے اتے توجہ دیوے۔ ہن کوئی توجہ نہیں دے رہی حکومت۔ نہیں، نہیں، سانوں چلان کر کے ہتھ پھڑاندے نیں۔ اسی گزارش کر دتی ہے، ہاں جی۔ ہو سکدا دیوے۔ تسی ایہہ دسو کہ تہانوں واقعی نہیں پتہ کون آ رہیا پاکستان؟ نہیں، سانوں کوئی نہیں پتہ یار، ساڈے چلاناں توں جان چھٹے تے سانوں پتہ ہووے کون آ رہے ہے۔ لو جی، ساڈے نال ہور شہری موجود نیں۔ ناں کی جی اپنا؟ میرا نام محمد اشرف اعظم۔ اچھا، اشرف اعظم صاحب، ایہہ دسو کہ تہانوں پتہ ہے کون آ رہیا پاکستان؟ تہانوں پتہ ہے پاکستان کون آ رہیا ہے؟ اپنے سعودیہ دا ولی عہد شہزادہ۔ اچھا، سعودیہ دے ولی عہد آ رہے نیں تے تسی کی سمجھدے ہو، اوہناں دی آمد دے اتے تسی اوہناں نوں کس طرح ویلکم کرو گے پاکستان دے وچ؟ ظاہر ہے بیٹا، سانوں ویلکم کرنا تاں، ساڈے پرانے دوست نیں، تعلقات نیں اوہناں دے، اوہ تاں کرنا چاہیدا ہے، شک والی گل تاں ہے ہی کوئی نہیں بیٹا۔ تے تسی سمجھدے ہو کہ اوہناں دے آن نال ایہہ دوستی دا رشتہ ہور مضبوط ہوئے گا؟ ہاں، بالکل، جس طرح مضبوط ہوئے گا، بالکل ہوئے گا، ہونا وی چاہیدا ہے۔ جی، ساڈے نال اک تاجر موجود نیں۔ ناں کی جی اپنا؟ ثاقب۔ ثاقب صاحب، ایہہ دسو کہ تہانوں پتہ ہے کون آ رہیا پاکستان؟ جی، سعودی ولی عہد محمد بن سلمان۔ سعودی ولی عہد محمد بن سلمان آ رہے نیں۔ اچھا، تسی اوہناں نوں کس طرح ویلکم کرو گے؟ آ تے اوہ اسلام آباد رہے نیں، لیکن ظاہر ہے اسی لاہور دے وچ آں تے لاہوری انداز دے وچ کس طرح اوہناں نوں ویلکم کرو گے؟ لاہوری انداز دے وچ ہیگا، سانوں بہت خوشی ہے کہ میرا مطلب ہے عرصہ دراز دے بعد کوئی سعودی کوئی حکمران ساڈے ملک آیا ہے۔ اور ایس ویلے سانوں پاکستان نوں اتنی اشد لوڑ ہیگی ہے کہ کوئی جیہڑے ساڈے تعلقات پوری دنیا نال خراب ہوئے سن، عمران دے آن دی بعد ساڈے تعلقات دنیا نال بہتر توں بہتر ہوندے جا رہے نیں۔ اور سب توں وڈی گل ایہہ ہے کہ اوہ جدے آن گے تے لازمی گل انویسٹمنٹ وی آئے گی، کیونکہ ایہناں دے اسی سنیا کہ جی کافی 12-14 ارب ڈالر دا کوئی ایہناں the investment لے کے آ رہے نیں۔ ایس ویلے پاکستان نوں سب توں زیادہ اشد لوڑ ہیگی ہے انویسٹمنٹ دی، فارن انویسٹمنٹ دی۔ جس ویلے ایتھے انویسٹمنٹ آئے گی تے لازمی گل ہے خوشحالی وی آئے گی، تاجراں دے حالات وی ٹھیک ہون گے۔ فی الحال تاں گورنمنٹ پریشر چ ہیگی ہے، لیکن جس ویلے گورنمنٹ کول پیسے آن گے تے انشاءاللہ سارا معاملہ ٹھیک ہو جان گے۔ لو جی، ساڈے نال ہور دوست موجود نیں۔ ناں کی جی اپنا؟ اشتیاق احمد۔ تسی سعودی ولی عہد نوں کس طرح ویلکم کرو گے؟ ولی عہد نوں کرنے آں جی، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم۔ ناں کی اپنا؟ شوکت علی جٹ۔ شوکت صاحب، ایہہ دسو کہ سعودی ولی عہد آ رہے نیں، ہاں جی۔ تے تسی اوہناں نوں کس طرح ویلکم کرو گے؟ اسی کہاں جی آیاں نوں، بسم اللہ، ست بسم اللہ، جی آیاں نوں، موسٹ welcome. Most welcome. اچھا، تسی سمجھدے ہو کہ اس دورے دے نال پاکستان تے سعودی عرب دے تعلقات مزید مضبوط ہون گے؟ انشاءاللہ مضبوط ہون گے، انشاءاللہ، انشاءاللہ۔ لو جی، ساڈے نال اک ہور دوست موجود نیں۔ کی ناں جی اپنا؟ میرا نام احسان خالد ہے۔ شہزادہ محمد بن سلمان پاکستان آ رہے نیں، تسی اپنی زبان چ، اپنے انداز چ اوہناں نوں کس طرح جی آیاں نوں آکھو گے؟ جی، میں اوہناں نوں ایز اے پاکستانی ہون دے ناطے اوہناں نوں مبارکباد دینا کہ پاکستان آندے پئے نیں ٹور دے اتے۔ آن، اوہ ویکھن پاکستان دے رنگ، سارا کجھ ویکھن کہ کڈا خوبصورت ہیگا ساڈا پاکستان۔ آن، اوہ دل دی اتھاہ گہرائیاں نال اسی پیش کرنے آں۔ تسی دسو جی، تہانوں پتہ کون آ رہیا پاکستان؟ ہاں، سعودیہ دے جیہڑے ولی عہد آ رہے نیں۔ جی، جی، بالکل۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ دسو کہ اوہ پاکستان آ رہے نیں تے تسی کی کہو گے اوہناں دی آمد دے اتے؟ اوہناں موسٹ welcome جی۔ اوہ مکہ مکرمہ چوں آ رہے نیں، پاک زمین توں آ رہے نیں، ساڈے واسطے موسم نیں، سر متھے تے، آیاں نوں سلام۔ ہاں جی بھائی، ناں کی اپنا؟ میرا اقبال بٹ ناں ہے جی، محمد اقبال بٹ۔ بسم اللہ بٹ صاحب۔ اچھا بٹ صاحب، ایہہ دسو، تہانوں پتہ کون آ رہیا پاکستان؟ سعودیہ دا ولی عہد آیا جی۔ اچھا جی، تے تسی اوہناں نوں کس طرح ویلکم آکھو گے؟ ذرا لاہوری انداز چ، بٹاں والے انداز چ ذرا ویلکم کر کے دکھاؤ ہاں۔ لاہور دی دل دے وچ محبت دے نال استقبال کراں گے۔ تہاڈے خیال نال پاکستان دے تے سعودیہ دے تعلقات کنے کو اہم نیں؟ بہت اہم نیں جی۔ ایہہ تاریخ دا سب توں وڈا پاکستان واسطے کارنامہ ہوئے گا۔ تحریک انصاف جیہڑا انشاءاللہ اچھا کم کرے گی۔ ناں کی جی اپنا؟ ڈاکٹر مرتضیٰ۔ پاکستانیاں دے جذبات کی نیں تہاڈے خیال دے وچ؟ جذبات تے بہت اچھے نیں ویلکم کرن لئی، تاکہ بہت ہی بہتر ہو رہیا اے تے ایس ٹائم آ رہے نیں ساڈے کول، لیکن اچھے خیالات نیں ساڈے ایہدے واسطے، بہت ہی اچھے طریقے نال آ رہے نیں۔ تے تسی سمجھدے او کہ ایہہ دورہ جیہڑا اے بڑا فروٹ فل ثابت ہوئے گا مستقبل واسطے؟ ہاں، نہیں، ایہہ تاں بہت ہی بہتر ہوئے گا، بہت زیادہ ہی بہتر ہوئے گا، تاکہ جو ساڈے ملکی حالات جیہڑے نے مطابق ایس وجہ توں آؤن توں نا بہت ہی حالات اچھے ہو جان گے۔ لو جناب، اسی لاہوریاں ولوں شہزادہ محمد بن سلمان نوں پاکستان آمد دے اتے جی آیاں نوں ست بسم اللہ آکھنے آں۔ تے تسی ویکھیا اج دا بھل بھلیکھا۔ اسی فیر اگلے پروگرام چ حاضر ہوواں گے کسے نویں موضوع دے نال۔ اودوں تک دیو اجازت، تہاڈا تے ساڈا رب راکھا۔